تسی کہڑے پاسے ٹر پے کہڑے پاسے قوم نو لے جانا چاہتے ہو سکھاں دا اپنے مسائل ہیں جو مرضی کرن جو لیکن تسی مدینہ پاک نہ آخر کوئی اس پاسے تسی چل پے ہو میں اقبال کہندا تور موجے از غبار خاناش اور کعبہ را بیت الحرم کا شاناش اقبال کہندا تسی تور پہاڑ دیاں گلاں کردے ہو رسول اللہ دے گھر جڑا جھاڑو دتا گیا نا او دے نال جڑا گرد و غبار اڑیا تور پہاڑ دا او دا بھی مقابلہ نہیں کر سکتا آج ہی آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے آندھی جی کسی نے نات اگیرے پڑھو دو چار شعر کر چکی رفعت کعبہ پہ نظر پروازیں اگے تسی حافظوں کوئی نہیں یاد کر رہے بھائی سارے اور تسی کی کرنے رانے ہو دسو موبائلہ نہ کھیڑ دے رانے بدل دیا رخ مشرق تو نے اے مغرب تیری ہوا سے بچائے خدا زمانے قاری صاحب تھا دی راتی اٹھ کے حافظاں پڑھا دے تسی اٹھ حافظ ستے راندے ہو سارے اٹھو ادھی راتی اٹھ کے 4 بجے انہوں اٹھاؤ تو جناب سبق سنو منزل آئینہ دیا سنو انہوں اس پاس ہی لاؤ ٹھیک ہے ہاں جی آپ خاص کر کے میں قبلہ حضرت صاحب دے مریدہ نال میں گل کر رہا ہاں اقبال رویا آپ کہنے لگا توبہ توبہ فریاد سے افرنگ ہو دل آویزی یا فرنگ فریاد سے شیری نہیں ہو پرویزی یا فرنگ عالم ہما ویرانہ از چنگیزی یا فرنگ معمار حرم باز بتا میر جہاں خیز از خواب گراں خواب گراں کر چکی رفعت کعبہ پہ نظر پروازیں اعلیٰ حضرت فرماندے میں جب مدینہ مکہ پاک گیا تو پھر میں ویکھ دے رہے اللہ دے گھر او سبحان اللہ کر چکی رفعت کعبہ پہ اب ایک گل حضرت صاحب تاریخ اسلام میں اعلیٰ حضرت ہی کی تھی حضور دے ٹوپی اب تھام کے خاک درے والا دیکھ ٹوپی تے تھامی جاندی اینج کر دیں تو نہیں چھاپی جائے اعلیٰ حضرت فرماندے ٹوپی اب تھام کے خاک درے والا دیکھ فرمایا خاک جڑی گری ہوئی نا در اقدس تے ان ٹوپی ذرا تھام لائے دی عظمت اتنی وڈی کہ تیری ٹوپی اینج ویکھ دے ڈیپ ہونے اینج تو ڈاندی جی لیکن اینج کدی نہیں اسے واسطے یہ کہتی ہے بلبل باغ جناں کہ رضا کی طرح کوئی سحر بیان نہیں ہے گا نہیں ہند میں واصف شاہ خدا اے تشبیہ کسے نہیں دیتی اتے تے دیتی بے ٹوپی در سامنا پگڑی تھامنا لیکن ٹوپی اب ذرا تھام کہ خاک درے والا دے اس خاک دی تے ایک قیمت ہے جڑی خاک درے اقدس تے گری تے تسی کیڑے پاسے جناب ٹر پے ہو قوم نوں دسن تے تسی بھی اپنے آپ نوں بدلو تسی بھی دند گئے ہو گھسا بیٹھے انہاں دنداں نوں لاؤ پان کوئی مسواک شسواک کرو وہ دند ہون تیز تاکہ شیر خون پین دے تے کیوں جی تاکہ شیر خون بھی پیون تے نال گوشت بھی کھان اے گھا کھانے چھڈن شیر تاں ہی گل ہونی تاں ہی مودی اتھوں نکلنا ہے کشمیر وچوں